عمر حضور دی دعا دا جواب ہے، عمر نو خود اپ منگیا جناب ہے، دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب ہے، گھبرا نہیں ابن خطاب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، گھبرا نہیں ابن خطاب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، ساڈے ویلے موڑ نہیں، رخ ان ساڈے ویلے موڑ نہیں، ڈرنے دیئن دے کولو ہون کوئی لوڑ نہیں، ڈرنے دیئن دے کولو ہون کوئی لوڑ نہیں، آیا سن کے اے رب دی کتاب آڑ دے، میری منگیاں دعا دے جواب آڑ دے، عمر مولا جواب آن دے، رب کولو منگی میں آپ امداد ہے، رب کولو منگی میں آپ امداد ہے، رب نے چپوری کیتی میری اے مراد ہے، رب نے چپوری کیتی میری اے مراد ہے، آیا کفر تو لین لئی حساب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، گھبرا نہیں ابن خطاب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، مینوں یقین نے جدوں آ جاؤنا، مینوں یقین نے جدوں آ جاؤنا، کعبے والا در نے آن کھلوانا، کعبے والا در نے آن کھلوانا، مر جانے اج مکے دے نواب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، عمر مولا جواب آن دے، اینیا کرانی یارو دل والی عید ہے، اینیا کرانی یارو دل والی عید ہے، رب دے قرآن دی کرنی تائید ہے، رب دے قرآن دی کرنی تائید ہے، دی شان بے حساب لا جواب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، گھبرا نہیں ابن خطاب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، میری منگیاں دعا دے جواب آن دے، میں تو اے فاروق والے لقب بھی پاوے گا، میں تو اے فاروق والے لقب بھی پاوے گا، مومن منافق چ فرق کراوے گا، مومن منافق
وچ فرق کراوے گا، اے دے باغیاں نے ہونا ہے خراب آڑ دے، میری منگیاں دعاواں دے جواب آڑ دے، عمر مولا جواب آڑ دے، حیدری جو میرے سونے آقا دی مراد ہے، حیدری جو میرے سونے آقا دی مراد ہے، بابا اما حفصہ داتے علی دا داماد ہے، بابا اما حفصہ داتے علی دا داماد ہے، سونا نائندہ سوہنے القاب آڑ دے، میری منگیاں دعاواں دے جواب آڑ دے، گھبرا نہیں ہے ابن خطاب آڑ دے، میری منگیاں دعاواں دے جواب آڑ دے، میری منگیاں دعاواں دے جواب آڑ دے۔